سبحان اللہ، ہاتھوں اونچا کر کے بولو سبحان اللہ۔ نعت و تران کافی معزز مہمانان گرامی بھی تشریف لے کے آئے، جان محفل شان محفل پیر سونا ماہی صاحب تشریف لے کے آئے، آپ نال نال رئیس علاقہ فخر علاقہ ناظم علاقہ جناب سجاد حسین خان غازی خنانہ صاحب آپ بھی تشریف لے کے آئے، حاجی حضرت صاحب تشریف لے کے آئے، سید قاسم شاہ صاحب تشریف لے کے آئے، دیگر اب آپ ڈاکٹر خادم صاحب تشریف لے کے آئے، صاحب کو خوش آمدید، اللہ صاحب دی حاضری قبول فرمائے۔ پھر میں سارے منصبین محفل محمد شفیع صاحب اور حنیف صاحب رانا لطر صاحب صاحب دی محبت اتنی بڑی محفل پاک حاصل کر دینے اللہ پاک قبول فرمائے۔ جناب الحاج ظہیر عباس فریدی صاحب میں نے اٹھاؤ نے مرضی رڑے لیں کی ولی فاطمہ کے ولایت فاطمہ کی، غوث فاطمہ کے غوثیت فاطمہ کی، ارے سید فاطمہ کے شہادت فاطمہ کی، مصطفیٰ فاطمہ کے مصطفائی فاطمہ کی، ارے خدا فاطمہ کے خدائی فاطمہ کی۔ تو پھر آؤ زہرا کے بچوں کی نوکری کر لیں جو وفادار کو عباس بنا دیتی ہیں، جتنا دیا ہے خون محمد کے دین کو، ارے جتنا دیا ہے خون محمد کے دین کو، اصغر نے ماں کا دودھ بھی اتنا نہیں پیا، تو پھر آؤ زہرا کے بچوں کی نوکری کر لیں، گزرا ہے جن کا بچپن محمد کی گود میں، ارے جوان ہوئے تو دین پہ قربان ہو گئے، تو آؤ زہرا کے بچوں کی نوکری کر لیں۔ میری حاضری آخری پیغام دے رہا ہوں، شہر میں پڑھنے والے بچے بھول گئے، یہ شہر میں پڑھنے والے بچے بھول گئے کہ زیور بیچ کے مجھ کو ماں نے پالا ہے، شہر میں پڑھنے والے بچے بھول گئے کہ زیور بیچ کے مجھ کو ماں نے پالا ہے۔ پیر سونا مائی صاحب بڑے ذوق سے سنتے ہیں، میری مائیں بہنیں بھی محفل پاک سن رہی ہیں، تو قیمتی پیغام دیتے ہوئے اجازت چاہتا ہوں کہ دین ٹردیاں ماں ایک مت دیتی، ایک گل دا تیے خیال رکھیں میری، جو دین ٹردیاں ماں ایک مت دیتی کہ ایک گل دا تیے خیال رکھیں، تلکن باسیاں وچ نہ پہ جاویں، ویکھی آپ دے قدم سنبھال رکھیں، تے جتھے جتھے رکھے قدم سائیں تیرا، قدمہ ہیٹ تو سر دے وال رکھیں، رسے جگ سردار تے فکر کوئی نہیں، ایک صلح تو سائیں دے نال رکھیں، رسے جگ سردار تے فکر کوئی نہیں، بس ایک صلح تو سائیں دے نال رکھیں۔ مہربانی حضرت وقار جنت ورگی چھان نہیں لبدی، ایڈی سونی تھان نہیں لبدی، ہر شے جگ دی لب جاندی ہے پر دنیا تے دوئی ماں نہیں لبدی، جتھے ہووے نت آنا جانا اتھے رہیے وانگ پراواں، میاں صاحب دا قیمتی شعر ہے، جتھے ہووے نت آنا جانا اتھے رہیے وانگ پراواں، تے کعبے وانگو تکیے انہوں رکھیے پاک نگاواں، لائیو یار حوالے رب دے پھر مل سو نال نصیباں، زندگی پرائش ہے حاج صاحب کوئی پتہ نہیں، لائیو یار حوالے رب دے پھر مل سو نال نصیباں، کدی رب ملایا تے پھر ملان گے نہیں تے رکھی یاد غریباں۔ بہت شکریہ ساڑی محفل دے آخری مہمان جان محفل شان محفل حسن محفل بہار محفل مبلغ اسلام خطیب عرب و عجم، بہت طویل سفر کر کے تشریف لے کے تھوڑے درمیان میرے مربی موسم کرم فرما حضور قبلہ صاحبزادہ پیر مرید حسین المشہور پیر سونا ماہی صاحب استقبال کریں۔ نعرہ تکبیر، ہتھن اونچا کر کے نعرہ تکبیر، جی آپ نہیں بیٹھے ہو سرکار دے بٹھائے بیٹھے ہو، نعرہ تکبیر، نعرہ رسالت، خطیب پاکستان پیر سونا ماہی صاحب۔ الحمدللہ رب العالمین، تمام حمد ہے رب کائنات کے لیے جو بالکل لائق حمد ہے، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ ہدیہ درود ہے نبی معظم پر، جو چپ کر جائیں تو رسول اللہ ہیں اور بول پڑیں تو کتاب اللہ ہیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی الفرقان و فی القرآن المجید، بسم اللہ الرحمن الرحیم۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔
اس آیت کے بعد مرد مومن پہ درود پاک پڑھنا واجب ہو جاتا ہے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. اچھا چلو اے تے میری خوش نصیبی. بھائی یہ جتھے میں اج حاضر ہویا نا یہ میرے مریداں دا گھر ہے. اے جبیل جڑے نے اے خانہ تصوف دے لحاظ نال خاندانی چشتیہ دے مرید ہیں. میں نلائق نکمے دے ہتھاں وچ ہاتھ دے کے اے مرید ہوئے نے. تے اے جڑا نظام ہے نا اج اے پروفیشنل نظام نہیں ہے, اے بالکل طریقت دا نظام ہے جدے وچ بالکل کسی قسم دی وی کوئی لالچ موجود نہیں. مریداں یاد کیتا ہے میں نلائق حاضر ہو گیا. سورہ ملک 67 نمبر 67 نمبر سورہ ہے اور او دی دوسری آیت کریمہ تلاوت کیتی ہے. اگر تواڈی پوری توجہ ہے تے میں قرآن پاک پڑھنا شروع کر لواں جی. بسم اللہ الرحمن الرحیم. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور. یہ پوری آیت ہے. ہن میں بلا تمہید دا ترجمہ شروع کراں جی تاکہ میں جڑی آیت کریمہ پڑھی ہے وہ ہن میرے حلق وچوں نکلے تے تواڈے ساریاں دے سینے وچ اتر جائے تاکہ آیت دی اس برکت نال ساریاں دا سینہ مدینہ ہو جائے تے مشن پورا ہو جائے میرے آن دا. اللہ زی اس میں موصول ہے. اللہ زی دا معنی ہوندا ہے وہ. اللہ زی دا معنی کی ہوندا ہے جی؟ ہن تساں قرآن پاک واسطے بولنا, میں تانوں اونج نہیں بلانا. اللہ زی دا معنی ہوندا ہے ایڈے سریلے اور میرے پسندیدہ نعت خاں تو بعد مینوں شعر پڑھنا ویسے ہی شرم محسوس ہوئے گی. میں بالکل کوئی شعر و شاعری نہیں پڑھدا. تانوں پتہ ہے میرا 3-4 سالاں دے اندر 50-60 بیانات میں تواڈے درمیان کر چکیا تے ہن میں صرف قرآن پاک ہی پیش کرنا ہے تواڈی بارگاہ وچ. مڑ اللہ زی دا معنی ہوندا ہے جی بولو گے تے گل چلنی ہے. اللہ زی دا معنی ہوندا ہے میرا بیٹا بزرگ بے شک جڑے بزرگ بیٹھے ہو وہ بے شک قرآن پاک واسطے آہستہ بولو, پر جڑے سینے وچ زور لے کے نوجوان بیٹھے ہو قرآن پاک نہیں پڑھو گے تے کی پڑھو گے. اللہ زی دا معنی ہوندا ہے اللہ زی دا معنی ہوندا ہے اللہ زی خالق وہ ہے جس نے پیدا کیا. اچھا خالق تے اللہ ہے جی. خالق کون ہے؟ بولو جی خالق کون ہے؟ اللہ ہے جی. اللہ زی خلق الموت وہ ہے جس نے موت کو پیدا کیا. یہ دا مطلب ہے اللہ فرمایا او میں وہاں میں او اللہ وہاں موت بھی جدی مخلوق ہے. موت بھی جدی مخلوق ہے. اچھا ہن اس تو اگے نہیں جی میں پڑھنا, این نہیں سمجھانا ہے. اینی آیت دے اینا لفظاں دے اتے ہی میں گل ختم کر کے تواڈے کولوں اجازت لے لینی ہے. ایک واری میں تانوں دوبارہ ذہن تے سماعت دینا چاہنا. اللہ زی وہ خالق جس نے خلق کیا, موت جس نے موت کو خلق کیا. یہ ترجمہ تمام مترجمین نے کیتا ہے. آڈیو ویڈیو ریکارڈنگ ہو رہی ہے. میں پوری طالب علمانہ ذمہ داری نال او ترجمہ کرنا چاہنا جڑا کسے نہیں کیتا. اے تو انہوں پتہ ہے میری پرانی عادت ہے, کوئی نویں گل نہیں. جڑی آیت بھی اسی لے کے ٹریے او دا کوئی نہ کوئی ایسا ترجمہ ہونا ہوندا جڑا کسے نہیں کیتا ہوندا. چونکہ میں خود ایک عربی طالب علم ہاں, میرا پڑھان نال تعلق ہے, پڑھن نال تعلق ہے, سارا دن میرا قرآن پاک پڑھاندیاں گزر جاندا ہے. میں او تواڈی بارگاہ وچ ترجمہ کر لگا جڑا کسے نہیں کیتا. مڑ تساں توجہ کرنی ہے تے گل دی سمجھ آ جائے گی. فرمایا اللہ زی وہ خالق خالق ہے, خالق الموت وہ ہے جس نے موت کو خلق کیا. یہ تو پھر وہی ترجمہ ہے جی. دوبارہ سنو, خالق الموت وہ ہے جس نے موت کو نہیں الموت کو خلق کیا. یہ ہن لفظ موت دے اتے آیا ہے الف لام. عربی دے اندر یہ واوا ساری قسمان نے, تخصیصیہ ہوتا ہے, تمیمیہ ہوتا ہے.
یہ جڑا الف لام آیا نا یہ معرفہ کردا ہے نکرہ نو. ہن یہ ترجمہ بننا ہے الذی خلق الموت، وہ ہے جس نے ایک خاص موت کو پیدا کیا. وہ ہے جس نے ایک، ہن سارے بولو گے تے میں آگے چلنا ہے. وہ ہے جس نے ایک، منی آواز آئی، وہ ہے جس نے ایک خاص موت، نہیں حضور آجی صاحب نہیں، وہ ہے جس نے ایک، منی آواز آئی، وہ ہے جس نے ایک. ہن میں ہاتھ جوڑ کے آنا یا اللہ موت تے موت ہی ہوندی ہے نا. نوجوان نو آئے تاوی موت ہے، بزرگ نو آئے تاوی موت ہے، سنی نو آئے تاوی موت ہے، شیعہ نو آئے تاوی موت ہے، سکھ نو آئے تاوی موت ہے، ہندو نو آئے تاوی موت ہے. موت تے جی بولو یہ جملہ، موت تے موت ہی ہوندی ہے نا. اس گل دا جواب اللہ پاک اے دیتا ہے سورہ جاسیہ 45 نمبر سورہ ہے تے 21 نمبر آئے تے میں پڑھنی شروع کراں جی. بسم اللہ الرحمن الرحیم. اللہ فرمایا ام حسیبہ، ام حسیبہ، ام حسیبہ، ام حسیبہ، ام حسیبہ. نہیں ترجمہ نہیں میں کرنا، جن تو توجہ نہیں کرنی میں ترجمہ نہیں کرنا. اللہ فرمایا ام حسیبہ، کیا تم نے یہ گمان کر لیا ہے، کیا تساں یہ سوچیا ہے. اللہ فرمایا ام حسیبہ، تہاڈا کی خیال ہے؟ ام حسیبہ، تساں کی حساب لایا ہے یا اللہ کی ہوئے. فرمایا الذین نجترہ السیئات، اللہ فرمایا تساں کی حساب لایا ہے جڑا واہیات نالائق نکما گناہگار ہے. ان نجعلہم کالذین آمنوا، میں انہوں انج کر دیاں گا جویں منن والا ہوندا ہے. وہ انج ہوے گا جویں منن والا ہوندا ہے، وہ انج ہوے گا جویں منن والا. ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلہم کالذین آمنوا. اللہ فرمایا تساں کی حساب لایا ہے، تساں کی سوچ لیا ہے، یہ تساں سوچیا بھی کیویں میں. ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلہم کالذین آمنوا وعملوا الصالحات. تساں کی حساب لا لیا. مرتد تے منن والا اکو جہی ہوندا ہے، مرتد تے منن والا اکو جہی ہوندا ہے. مولا اساں تے یہی سوچیا ہے. فرمایا سواء محیاہم مماتہم، تساں سوچیا انہاں دا مرنا تے جینا اکو جہا ہی ہے. مولا اساں تے یہی سوچیا ہے. فرمایا ساء، بہت برا سوچیا جی. ساء ما یحکمون، بہت برا سوچیا جی. تے مولا پھر فرمایا کدی ہو سکتا ہے منن والا تے منن والا تے مرتد مرے بھی اکو طریقے نال جیوے بھی اکو طریقے نال. تے یا اللہ پھر کی سمجھانا چاہنا ہے. اللہ فرمایا مرتد دا مرنا ہور ہوندا ہے، منن والے دا مرنا ہور ہوندا ہے. یہ دا مطلب ہے مولا پھر موت دیاں دو قسماں ہوندیاں نے. مولا فرمایا بالکل موت دیاں دو قسماں نے، ایک عام موت ہے، ایک خاص موت ہے. یا اللہ عام موت کی ہو جی ہوندی ہے تے خاص موت کی ہو جی ہوندی ہے. ہن تساں کہنا ہے تے میں اگے قرآن پڑھنا ہے، مڑ انج نہیں پڑھنا جدا دل کردا پڑھا. گج کے سبحان اللہ آکھو نا ذرا. میں سورہ انفال کڈ لئیے 8 نمبر سورت تے میں 50 نمبر آیت پڑھن لگا. بسم اللہ الرحمن الرحیم. اے میرے سامنے آ گئی ہے جی، اے پڑھنی شروع کراں جی. وہی اس طرح نہیں گل ہے جی تہاڈا دل کردا میں پڑھا للکار کے سبحان اللہ کہنا ذرا. اللہ فرمایا ولو ترا، وا دا معنی ہوندا ہے اور، لو دے دو معنی ہوندے نے. لو دا پہلا معنی ہوندا ہے اگر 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 اگر، لو دا دوسرا معنی ہوندا ہے کاش کاش. ولو ترا، ترا علم ترا کیفا، میرا نبی کیا آپ نے دیکھا نہیں، دیکھا نہیں آپ نے. یہ مطلب ترا دا معنی ہوندا ہے، ترا دا معنی کی ہوندا ہے دیکھنا. اچھا ترجمہ کرو ولو ترا. اللہ فرمایا کاش یہ دیکھ لیں، کاش یہ دیکھ لیں، کاش یہ دیکھ لیں، کاش یہ دیکھ لیں. یا اللہ کی وخانا چاہنا ہے. فرمایا از یتوفا، جب مرتا ہے، جب موت آتی ہے، الذین کفروا، جب کافر کو موت آتی ہے. ولو ترا از یتوفا الذین کفروا، کاش یہ دیکھ لیں جب کافر کو موت آتی ہے، کاش یہ دیکھ لیں جب کافر کو. اچھا کافر دا معنی میں کافر کر چھڑے اینے مجمع کو بندہ دسو گے کافر دا معنی کی ہوندا ہے؟ تسی چپ کرو جی، تہاڈا معنی بالکل ٹھیک ہے لیکن مینوں معنی دا مزہ آیا جی اس پاسوں.
इन्हें आख्या जी ना मनन वाला मुनकर, मुनकर किदा मुनकर है नहीं मैनू पता, इन्ना मैनू पता लग गया ज़हीर अब्बास ने दसिया मुनकर हुंदा काफिर दा माना। अच्छा हुन मैं तर्जमा दिया, अल्लाह फरमाया वलौ तरा इज़ यतवफ़ल लज़ीना कफरू, काश ये देख लें जब मुनकर मरता है। इसदा मतलब है अल्लाह मुनकरां नू नहीं विखाना चाहता, मनन वालियां नू विखाना चाहता है। अल्लाह फरमाया काश मनन वाले ए वेख लैन जदों मुनकर दी जान निकल दी है, मुनकर दी जान निकल दी है ते मौला मुड़ की हुंदा है, फरमाया अल मलाइकातु, फरिश्ता नहीं आउंदा, फरिश्ते आउंदे ने, फरिश्ते वावा सारे फरिश्ते आउंदे ने ते मौला मुड़ फरमाया अल मलाइकातु यदरिबूना वजूहहुम, फरिश्ते आके उसके चेहरे पे थप्पड़ मारते हैं, फरिश्ते आके उसके चेहरे पे थप्पड़ मारते हैं, फरिश्ते आके उसके चेहरे पे थप्पड़ मारते हैं। तुसा कहने तो मैं अगे कुरान पढ़ना, हाँ जी ओनू छितर पैंदे ने, तुसी सुभान अल्लाह आंदे हो पे। अच्छा चलो ठीक है, मुनकरां नूं जुत्तियां पैन सुभान अल्लाह ही कहना चाहिए, ठीक है बिल्कुल ठीक है। इसलिए उन्हें क्या सी या हुसैन तेरे दुश्मन ना रहन ते जेड़े रहन मेरे कोलों पोले खांदे ही रहन। अल मलाइकातु यदरिबूना वजूहहुम, फरिश्ते आके उसे थप्पड़ मारते हैं। मौला फिर फरमाया व अदबारहुम, उसकी पुश्त पे मारते हैं। हुन बंदा इस तरह करके लेटिया होवे ते कोई बंदा भी ओदी कंड ते मार नहीं सकता, इसदा मतलब है ओनू इंज करके ते फिर कोडियां कर देने ते मार देने। मौला समझाना की चाहना है, अल्लाह फरमाया मुनकर दी जान निकलन लगी है, मुंह ते भी पैंदियां ने, कंड ते भी पैंदियां, मुनकर दी जान निकलन लगी है। ओ यारा मैं कुरान पढ़ना पिया ना, आखो सुभान अल्लाह नहीं कहना, सुनो तो सही कम अज कम यारा कुरान पाक पढ़िया जा रहा है। या अल्लाह एक करो कारिम बशर साहब, अल्लाह फरमाया करो जुतियां पैंदियां ने ओनू, करो जुतियां पैंदियां ने किनू वाला काफिर नू, किनू मैनू नहीं आवाज आई, मैनू नहीं आवाज आई, काफिर नू। या अल्लाह मैं आखा देवबंदी ने, अहले हदीस ने, शिया ने, फलाने ने गलत हो जाएगा। जदों तू काफिर आखे फिर तू ही दस कौन ने, मौला तू ही दस किन्ना नू करो पैंदियां ने। अल्लाह ने सूरा बकरा में इरशाद फरमाया, 2 नंबर सूरा, 1 कम 90 नंबर आयत है, कहोगे तो पढ़ूंगा, ऐसे नहीं पढ़ूंगा यार, ऐसे नहीं पढ़ूंगा। फैसला लेने अल्लाह को लो, या अल्लाह हुक्म कर, एक काफिर है कौन है जिन्हों करो छितर शुरू होने। अल्लाह ने सूरा बकरा की 2 नंबर सूरा की 1 कम 90 नंबर 89 नंबर आयत में इरशाद फरमाया, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वकानु मिन कब्लु यस्तफ्तिहूना अलल लज़ीना कफरू, वकानु मिन कब्लु यस्तफ्तिहूना अलल लज़ीना कफरू, वकानु मिन कब्लु यस्तफ्तिहूना अलल लज़ीना कफरू। जिदा दिल करदा है मैं आगे पढ़ा, बोली जाओ मेरे नाल। वकानु मिन कब्लु यस्तफ्तिहूना अलल लज़ीना कफरू, वकानु मिन कब्लु यस्तफ्तिहूना अलल लज़ीना कफरू फलम्मा जाअहुम मा अरफू कफरू बिही फलानतुल्लाहि अलल काफिरीन। हुन मैं तर्जुमा शुरू करा जी आयत दा, पता ते लगे मौत दे टाइम ते करो जुतियां पैंदियां किन्हां नूं में। फरमाया वकानु, और वो थे, वो थे, वो थे, वो थे। या अल्लाह कौन थे? फरमाया यहूदी थे, मूसा के उम्मती थे। या अल्लाह क्या हुआ ही नहीं। फरमाया वकानु मिन कब्लू, नबी पाक के आने से पहले, नबी पाक के आने से पहले, मुस्तफा के आने से पहले मौला की कर दे सन। फरमाया यस्तफ्तिहूना, फतह तलब करते थे अल्लज़ीना कफरू, काफिरों के मुकाबले में। मौला होया कि अल्लाह फरमाया जंग कर दे सन। जदों वेख दे सन ना मर चले आ, रुड़ चले आ, कतल हो चले आ, खत्म हो चले आ, घरों जाके तुरात लेके आउंदे सन, सारी किताब खोल के सफे कर दे सन, जिथे मुस्तफा दा नाम लिखिया हुंदा सी ना, मुहम्मद जिथे लिखिया हुंदा सी ना, इंज उत्ते हाथ रखदे सन ते फिर मैनू आंदे सन अल्लाहुम्मा इन्ना नसअलुका बिहक्के नबिय्यक अल्लाज़ी, अल्लाहुम्मा इन्ना नसअलुका बिहक्के नबिय्यक अल्लाज़ी। अल्लाह हम तुम्हें मोहम्मद का सदका देते हैं, अल्लाह हम तुम्हें मोहम्मद का सदका देते हैं, अल्लाह हम तुम्हें मोहम्मद का सदका देते हैं। अल्लाह असी तेरे कोलों आमिना दे लाल दा सदका मंगने आ,
अल्लाहुम्मा इन्ना नसअलुका बिहक़्क़ि नबिय्यिका अल्लज़ी अन यबअसू फी आखिर ज़मान, अल्लाह उस नबी का सदका जिसे तुमने हमारे साथ आखिरी जमाने में भेजने का वादा किया, अन तंसुरनल यौमा अला अदुविना, अल्लाह मोहम्मद के सदके हमारी मदद कर, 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 अल्लाह मोहम्मद के सदके हमारी मदद कर। अल्लाह मोहम्मद नहीं पढ़ांगा, आगे चुप करके बैठ रहो। अल्लाह मोहम्मद के सदके हमारी मदद कर, अल्लाह मोहम्मद के सदके हमारी मदद कर। ओ चुप रहो मेरा पुत्र ना बोले आज। अल्लाह मोहम्मद के सदके हमारी मदद, बोलने ते लाल के कहना पहने सुभान अल्लाह। अल्लाह मोहम्मद के सदके, अल्लाह मोहम्मद के सदके हमारी मदद कर। या अल्लाह मोड़ की हुंदा सी, फरमाया फयुन सरून, ओना दे हाथ ऐथे बाद च हुंदे सन, मैं मदद पहले कर देंदा सा। पर या अल्लाह ए बंदे कौन ने? फरमाया मूसा दे उम्मती ने। ते या अल्लाह मेरे नबी दा सदका देंदे रहे ने, मेरे नबी दा सदका मांगदे रहे ने। अल्लाह फरमाया हाँ मेरे मुस्तफा दा सदका मांगदे सन। मौला उन्हां दा अपना नबी किथे सी? फरमाया कोल ही खलोते हुंदे सन, कोल ही खलोते हुंदे, कोल ही खलोते हुंदे सन। या अल्लाह अपना नबी कोल खलार के मेरे नबी दा सदका मांगदे रहे ने। सुभान अल्लाह। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, शान मुस्तफा। अल्लाह फरमाया उन्होंने पता सी साडे नबी दी ते दुआ ही उस नबी दे सदके कबूल होती है। अच्छा हुन अगे कुरान पढ़ा ना जी, यार बदनसीब बंदा चुप रहेगा, ललकार के सुभान अल्लाह खुजारे। अल्लाह फरमाया होना की सी, फलम्मा जाअहुम, जदों मुस्तफा उन्हां दे कोल आ गए, मारफू जान दे सन मेरे नबी नू, सियान दे सन मेरे नबी नू, पहचान दे सन मेरे नबी नू, कफरू बिही, जान दे होया मुनकर हो गए, इनकार कर छड़िया, मन्ने नहीं, पता है सी एदा सदका लेंदे रहे हां, होना ख लगे नहीं एदा सदका नहीं लेना, एदा वसीला नहीं लेना, एदा वसीला नहीं लेना, एदा वसीला। मैं दोबारा पढ़ लगा, नौजवान बच्चे बैठे हो मेरे सामने। अल्लाह फरमाया सारी जिंदगी मुहम्मद दा सदका लेंदे रहे, जदों आ गए ते आखन लगे नहीं मंगना एदा सदका, नहीं मंगना एदा सदका, नहीं मंगना एदा सदका। मौला मोड़ फरमाया फलानतुल्लाहि अलल काफिरीन, मैं लानत करना एहो जे काफरां ते। या अल्लाह तू लानत भी करना, मैं ते सुनिया सी दरूद करना। वाह तुहाडी खामोशी दे मैं सदके जावा। अल्लाह फरमाया दरूद मैं मुस्तफा ते करना, लानत मैं ओदे वसीले दे मुनकरा ते कर। या अल्लाह हुक्म कर, फरमाया वलौ तरा इज यतवफ़ल्लज़ीना कफरू, कदी तुसी वेख लवो ना उन्हां बंदियां दा हाल जेड़े मुहम्मद नू जान के ओदा वसीला नहीं मनदे, कदी तुसी वेख लवो ना उन्हां दा जिन्हां नू समझ आई ओ ते गल करो मेरे, कदी तुसी वेख लवो ना उन्हां दा हाल। अल मलाइकतु यदरिबूना वजूहहुम, उन्हां नू करो छितर शुरू हुंदे ने, करो छितर शुरू हुंदे ने, करो। यारा मैं कुरान पढ़ना पिया, उन्हां दी जान अजे निकली नहीं, करो छितर शुरू होए ने। हुण तुसा कहने ते मैं अगे कुरान पाक शुरू करना है। या अल्लाह ये ते छितरा वाली मौत है, ये ते छोटे तो छोटे नालायक बंदे नूं इस गल दा पता है जिन्हों करो ही पैन। हुण मैनूं अगला जुमला भी कहना पएगा यार, जिन्हों करो पैन ओनू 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 नहीं मिलांगे नहीं गल, जुमला पूरा कर, जिन्हों करो पैन ओनू बाहरों भी पैंदियां ने ओनू अल मलाइकतु यदरिबू। अच्छा या अल्लाह ये तो समझ आ गई है, फरिश्ते जुतियां दा हार लैके आउंदे ने ओदी मौत दे टाइम ते। हुण हुक्म कर ओ अल मौता की है। यार ठंडे हो गए हो तुसी यार जी। अच्छा या अल्लाह फिर तुसा उठ पे ते हो ज़ाहिर वास्ते फिर या अल्लाह फिर बह यार 2 मिनट बह जाओ, फिर उंज बैठे हो तो मेरा हौसला वधाया जे, हुण बह जाओ मैं तुहानू सुनाना पिया, ऐ ते मेरा साथ दिंदे कोई नहीं पे अज। या अल्लाह
اب میرا دل کر رہا ہے میں فرید تک قرآن پڑھوں، ابھی میں نے کربلا جانا ہے، لیکن انج تو نہیں جانا یار، لا تسی کرایہ ہی نہیں دیندے پے، نہیں ہے تھوڑا سبحان اللہ میرا کرایہ، سبحان اللہ، تسی سبحان اللہ دئی جو گڈی ویکھو جاندی کدھر ہے، یا اللہ۔ سورہ بقرہ میں ارشاد ہوا، 2 نمبر سورہ ہے اور 2 نمبری کے منہ پہ چھتر پڑے گا، 260 نمبر آیت ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، ایک دن حضرت ابراہیم نے یوں ہاتھ اٹھائے، رب ارنی، او مائی لارڈ آئی وانٹ ٹو سی، مولا میں دیکھنا چاہتا ہوں، کیف تحیی الموتا، کیف تحیی الموتا، کیسے ترجمہ کروں یار، اے مولا میں ویکھنا چاہنا اے الموتا کیویں ہوندی آ، میں دیکھنا چاہتا ہوں اے الموتا کیویں ہوندی آ۔ اللہ فرمایا قال اولم تؤمن، ابراہیم میرا ہو سکتا ہے آج کی میری گفتگو آپ کی زندگی کے کسی شاعری کے کسی مرحلے میں کام آ جائے، میری باتیں ایسی ہی ہوتی ہیں۔ کیف تحیی الموتا، یا اللہ یہ الموتا کیسے آتی ہے؟ کالا اولم تؤمن، ابراہیم تمہیں ایمان نہیں کہ ہم الموتا بھی دیتے ہیں؟ کالا بلا وائی ناٹ، مولا کیوں نہیں، میں ماننا تو الموتا بھی دینا ہے، پر اے تے دس دینا کیویں میں، دینا کیویں میں؟ یار حضرت ابراہیم علیہ السلام نے متعلق تو انہوں پتہ ہے کون سن؟ مجمع چو کو بندہ دسو کون سن ابراہیم علیہ السلام؟ جی اللہ تیری حیاتی برکت ہوئے، تو بڑا عرصہ ہو گیا میں نالائق نو سننا ہے پیا۔ نوجوان توڑا نا کیے جی؟ آجی محمد شعبان دی حیاتی برکت ہوئے، آمین چاکو۔ او شکھیا اللہ دا نبی ابراہیم۔ اچھا جی اور کوئی تعارف دین چھے اس تو علاوہ جی حضرت ابراہیم علیہ السلام دا؟ جی ہو گیا جی، یہ تو بات ہو گئی۔ اس تو علاوہ بھائی دا میرا حافظ نال آیا، میرا بچہ مرید ہے، اندر مصطفیٰ دے دادا جی نے، نہ آکھو سبحان اللہ، نہ آکھو تو آڈے والی گال نہیں ہے، کوئی گال نہیں، میں نے کوئی گسا نہیں جی، اس جملے تے نہیں آکھنا تو پھر چپ کر کے بہ رہو۔ اے بابا اینی مور انٹروڈکشن اباؤٹ ابراہیم، کوئی اور تعارف کرواؤ، اس تو علاوہ کوئی ہے ذہن وچ؟ جی اس تو علاوہ کیسا کرو؟ جی جی اچھا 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 چل مینوں پہلے نہیں سمجھ آئی گل دی، حاجی صاحب نو پتہ ہے، وہ دس دینے پہ تواڈے دھمبے تے چھری بعد چوندی، او دے پتر دا نام پہلے آوندا ہے۔ اے دا مطلب ہے سارے بے علم نہیں بیٹھے، کسی نو پتہ بھی ہے مجمع دے اندر، بولو جس نو اور پتہ ہے گل کرو میرے نال۔ حضرت ابراہیم علیہ السلام دا تعارف کرواؤ نا مینوں بھئی، اس جی شاباش شاباش، خانہ کعبہ قاری آپ بولے ہو تو سب بول، اچھا مقبول احمد بولے، اس کہ خانہ کعبہ اس بنایا ہے۔ بھئی اے جیڑی گل مقبول کیتی ہے، میں قرآن پڑھ لاں؟ مقبول ہے خانہ کعبہ ابراہیم بنایا ہے۔ اے سورہ بقرہ 2 نمبر سورہ ہے، 124 نمبر آیت ہے، 122 نمبر آیت ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ وَإِذْ نہیں خاموش خاموش رہو خاموش رہو۔ مقبول ہے ابراہیم خانہ کعبہ بنایا ہے، اللہ کعبے دے بنن تو 4040 سال بعد مصطفیٰ نال گل کر دے، فرمایا وَإِذْ جَعَلْنَا وَإِذْ محبوب تینوں یاد ہے نا، جدو تینوں یاد ہے نا، تینوں یاد ہے نا؟ نہیں بابا نہیں نہیں، میری طرف دیکھو میری طرف دیکھو، میں تواڈے نال گل کرنا ہے، میرے مریداں دا گھر جبیلاں دا، تانوں یاد ہے نا جدوں میں پچھلے سال بھی ایتھے آیا ساں، تسی بھی ایتھے ہی سو، میں بھی ایتھے ہی ساں، اللہ فرمایا میرا مصطفیٰ تینوں یاد ہے نا؟ یا اللہ سمجھانا کی چاہنا ہے؟ اللہ فرمایا اجے سمجھ نہیں آئی، ایک قرآن ہے، مولا فرمایا ابراہیم کعبہ بنا رہے سن، مصطفیٰ کول بہ کے ویندے سن پہ، یا اللہ اپنی ماں دے آن تو 40 سال پہلے اپنی اماں دے آن تو پہلے جڑا نبی موجود سی وہ آج کیویں غیر حاضر ہو جائے گا؟ اچھا اگلا جملہ قرآن دے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ جَعَلْنَا الْبَيْتَ، ہم نے کعبہ بنایا۔ مصطفیٰ آپ کو یاد ہے نا جب ہم نے کعبہ بنایا، یا اللہ ابراہیم بنایا ہے، فرمایا نہیں ہم نے بنایا ہے، یا اللہ ابراہیم بنایا ہے، فرمایا نہیں میں تے محمد مصطفیٰ رل کے بنایا ہے۔ پر
پر یا اللہ وہ تے ابراہیم بنایا ہے. اللہ فرمایا ابراہیم کدو اپنی مرضی نال بنایا ہے, ساڈی مرضی نال ہی بنا. نہیں یار, نہیں یار, نہیں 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 میرا بیٹا, میرا کسی سیاسی پارٹی سے کوئی تعلق نہیں ہے. ہمارے پاس تمام پارٹیاں آتی ہیں, ہم صرف دعا دیتے ہیں. میں اگزامپل دین لگا, میں سنیا نواز شریف صاحب سٹیج تے کھلو کے آمدے سن پہ ہم نے موٹر وے کو بنایا. میں ساری رات سوچدا رہا, میں دابڑا پھڑ کے شہباز شریف نو لوک پاندیاں تے نہیں ویکھیا, میں نواز شریف نو اوتھے مٹی پاندیاں تے نہیں ویکھیا. او تے مزدوراں بنائی, اے کیویں آندا ہے ہم نے بنائی, ہم نے بنائی. پھر مینوں ایک ظہیر باسور کا کوئی شہزادہ ملیا سیانا, اسے کہ پیر جی گھبراؤ نا, اگر کوئی چھوٹا کسی وڈے دی رضا دے وچ رہ کے کام کرے او دا ذمہ دار او چھوٹا نہیں ہوندا, وڈا ہوندا ہے. او وڈا ہوندا او دا ذمہ دار. ابراہیم اپنی مرضی نال نہیں بنایا, اللہ دی مرضی نال بنایا ہے. اللہ فرمایا ہے پھر اللہ بنایا ہے, اللہ بنایا ہے, اللہ بنایا ہے. کیتا کم ابراہیم ہے, اللہ فرمایا میں کیتا ہے. یا اللہ ابراہیم کیتا, فرمایا میں کیتا ہے. یہ مطلب ہے جی پل پلیکھے کدی مدینے وال منہ کر کے سی کہہ ہی لئیے یا رسول اللہ انظر حالنا, اللہ دے نبی ساڈی مدد کر, اللہ دے نبی ساڈی مدد کر, اللہ دے نبی ساڈی مدد کر. جے محمد اپنے امتی دی مدد کر دین, او مصطفیٰ نہیں کیتی, خدا ہی کیتی ہے. کوئی سمجھ آ رہی ہے گل دی کہ اتوں ہی لنگ دیجے پئی؟ اور بھی کوئی یاد ہے حضرت ابراہیم دے متعلق جی؟ اینی مور انٹروڈکشن اباؤٹ ابراہیم؟ کوئی اور بھی گل یاد کراؤ جی ابراہیم دے متعلق یاد. جی جی بیٹا شاباش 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 جی شاباش. تیرا نا کی ہے؟ ازہر دی حیاتی برکت ہوے آمین چ آکھو. جیڑی گل اس کیتی ہے میں پڑھ لاں قرآن؟ اچھا نہیں پڑھدا, نہیں پڑھدا, تو نہیں لوڑ ہے. نہیں نہیں تو نہیں لوڑ, ہو بڑی بہت بڑی گل کر گیا منڈا. نہیں یار نہیں, تینوں کلے لوڑ ہے, میں باہر جا کے تینوں دیاں گا آیت, انہاں نوں نہیں دیاں گا. مڑ جن لوڑ ہے گج کے سبحان اللہ کھو والا. اللہ فرمائے بسم اللہ الرحمن الرحیم, واتخذ, سورہ اسراء کو پڑھ رہا ہوں, 17 نمبر سورہ ہے. واتخذ اللہ ابراہیم خلیلا, واتخذ اللہ ابراہیم خلیلا. اللہ فرمایا میں خلیل نو اپنا یار بنایا ہے. اچھا نہیں, میں دوبارہ گزارش کر رہا ہوں. واتخذ اللہ ابراہیم خلیلا, خلیل نہیں آکھیا میں اللہ دا یار ہاں, میں فرمایا ابراہیم میرا یار ہے. نہیں تے میں ہاتھ جوڑ کے پوچھنا مولا تینوں یار بنان دی لوڑ ہی کی ہے؟ اللہ فرمایا میں بھی یار تاں بنائے نے, مینوں پتا سی بندیاں یاراں تے تے اعتراض کرنا ہے, یاراں تے اعتراض کرنا ہے, یاراں تے اعتراض کرنا ہے. آدم دے پتراں نوں پتہ لگ جے جے اللہ یار بنائے نے, تے جنہاں بندے نوں اللہ دے یاراں تے اعتراض نہیں, محمد دے یاراں تے کادا اعتراض؟ واہ تہاڈا ٹھنڈا سبحان اللہ. چلو کوئی سمجھ آ گئی یہ گل دی کہ کوئی نہیں؟ حضرت, چلو میں ایتھے سٹاپ کر لینا. حضرت ابراہیم یار سن, کی سن؟ میں نہیں آواز آئی. جدا دل کردہ قرآن پڑھن تے گج کے آکھو کی سن جی؟ یار نے یار نو پوچھے وخا تے صحیح او الموتا کیویں ہوندی آ. ہن یار یار نو کہن لگا تو ویکھنا چاہنا ہے کہ سیکھنا چاہنا ہے؟ ہائے ہائے, تو ویکھنا چاہنا ہے کہ سیکھنا چاہنا ہے؟ اس یار نے ویکھ کے کہ سکھا دیں گا. اس نے کہ چنگا کاریگر وہ نہیں ہوندا جڑا کام کر کے وکھائے, چنگا کاریگر ہوندا وہی جڑا کر بھی لوے کسے دے ہتھ بھی سیدھے کرا لوے. تو سیکھنا چاہنا ہے مولا سکھا. چل فرمایا پھر 4 کٹھے کر, 4 کٹھے کر. اللہ نے فرمایا ابراہیم تو نبی ہے تے 4 ہی کٹھے کرنے نہیں. چلو کوئی گل نہیں, تواڈے والی گل ہی نہیں, مینوں پتا ہے تواڈے والی گل نہیں, کوئی گل نہیں, تواڈے والی گل نہیں ہے. میں تے گل کر چھڑی ہے, میری گل بڑی دور تک چلی جانی ہے. ویڈیو کیمرہ میرے سر تے کھلوتا ہے. اللہ نے نبی ابراہیم نو فرمایا ہے تو نبی ہے تے 4 ہی کٹھے کرنے نہیں. اے دا مطلب ہے 4 ہی کٹھے کرنے نبیاں دی سنت ہوندی ہے. جیڑا 4 وچوں ایک دا بھی منکر ہے او نبی دا نہیں, 4 دا نہیں, خدا دا من. جنوں سمجھ آ رہی ہے گل کرو میرے نال یار. 4 کٹھے کیتے. ہن میں اگلا جملہ کھا, میں مفسرین دا ترجمہ اور میں یعنی ترجمۃ القرآن اور تفسیر دا یعنی سٹوڈنٹ بھی ہاں اور میں استاد بھی ہاں, معلم بھی ہاں. سارا دن میں پڑھانا اپنے طلباء اور طالبات نو. میرے دوستو 4 ہی حلال سن, ایک بھی حرام نہیں, ایک بھی حرام نہیں. ابراہیم نے 4 حلال اکٹھے کر کے اولاد آدم نو قیامت تک درس
لباس دے دیتا ہے. فقیراں دی تسبیح وچ آنا او نہیں ہے جدی ماں ایماندار ہوئے گی. نہیں میں گل نہیں سمجھا سکیا. اگر بابے فرید دا نام سن کے تہاڈا کلیجہ پھل پیندا ہے, اگر غوث اعظم دا نام سن کے تہاڈا سینہ کھیل پیندا ہے, اگر قبلہ عالم دا نام سن کے متھے تو تریوڑی لے جاندی ہے, یہ تہاڈا کمال نہیں. اپنے ماں دے قدم چم کے کہہ جے اماں اے تیری ایمانداری ہے جڑی اللہ سانو ولیاں دی محبت عطا فرما. تسی اپنی داد اپنے کول رکھو. مینوں نہیں تہاڈا اج مزہ آ رہا, مینوں لڈن آ لیو, تہاڈا مزہ نہیں آ رہا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, پیر سونا ماہی صاحب. سمجھ آ رہی گل دی؟ سمجھ آ رہی ہے؟ حضرت ابراہیم نے جس ویلے 4 کٹھے کر لے, اللہ نے فرمایا, ہن میں اگے قرآن پڑھا, اللہ نے فرمایا فسرہن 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 فسرہن. ترجمہ ہے جی کہ انہوں اپنی آواز تے لا لے, اپنی آواز تے لا لے. لیکن میں مسیتے نہیں بیٹھا, اپنے مریداں دے گھر بیٹھا. ابراہیم جی مولا انہوں اپنی ونجلی دی تان تے لا لے. پتہ نہیں میں نے کیا کہا. اس کم لئی پیار پانا پیندا ہے. ہاں جی, جے سدن تے گھر جانا پیندا ہے, کدی کدی کول بھی سدنا پیندا ہے. جی میں پتہ نہیں کیا کہہ رہا ہوں, بس میں کچھ کہتا جا رہا ہوں. فسرہن ہو گیا. تساں ویکھیا نا جانور اپنے مالکاں دی بولی تے لگے؟ نہیں ویکھے؟ ویکھے نے نا, ویکھے نے نا, بول دے نہیں پہ تائید تے کرو قرآن دی یار. ویکھے نے نا؟ ولا کدوں لگ دے نے؟ جدوں محبت ہو جائے, پیار ہو جائے, انس ہو جائے, تعلق ہو جائے, رابطہ ہو جائے. یا اللہ, اللہ فرمایا چل ذبح کر. ہے میرا مولا, پہلے کروانا سی, ہن تے محبت ہو گئی ہے, ہن تے پیار ہو گیا ہے, ہن تے انس ہو گیا ہے, ہن میریاں اکھاں دے سامنے انہاں دی جان نکلنی ہے. اللہ فرمایا تو پوچھیا کی سی؟ مولا میں پوچھیا سی الموتا کیویں ہوندی ہے, او خاص موت کیویں ہوندی ہے. اللہ فرمایا ایہو تے تینوں دسنا پیا, آوندی نہیں جب تک وہ آ نہ جان جدی محبت. چلو میں اپنی نالائکی قبول کرنا کہ میں گل نہیں سمجھا سکیا, میری گل تواڈے سینے میں نہیں اتر سکی. میں ایک واری دوبارہ منت کر کے جملہ کہن لگا. اللہ فرمایا میرا خلیل الموتا ادو آندی آ جدے نال محبت کر دے رہے ہون, جدے نال پیار کر دے رہے ہون, جان نہیں نکل دی جنی دیر تک وہ کول نہ آ جان. جان نہیں نکل دی جنی دیر تک وہ کول نہ آ جان. جنہ نل محبت کریے جان ادو نکل دیئے جدو وہ کول آ جان. میں دوبارہ جملہ کہہ رہے ہیں, جنہ نل محبت کریے جان ادو نکل دیئے جدو وہ کول آ جان. میں تیسری دفعہ کہہ رہے ہیں یارا میں اگے قرآن پڑھنا ہے, اگے قرآن پڑھنا ہے. میں او منڈیوں میں اگے قرآن پاک پڑھنا ہے. میں وینا پیا تواڈے چہرے یار, اونی دیر تک جان نکل دی نہیں جنی دیر تک وہ آ نہ جان جنہ دا نا جپ دے رہے ہیں. جان ادو نکل دیئے. آجی صاحب میں پڑھوں سورہ شورا کو, 42واں سورہ ہے اور 23ویں آیت ہے. ارشاد ہوا بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى. میرا نبی انہاں بندیاں نو کہے, انہاں بندیاں نو کہے میرا نبی, اپنی امت نو کہے میرا سونا مولا میں کی آکھاں؟ فرمایا انہاں کہے میں تانوں نماز دتی ہے تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں ایمان دتا ہے تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں اسلام دتا ہے تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں قرآن دتا ہے تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں دھی دا مقام دسے اپنی دھیاں نو زندہ دفن کرن والی قوم, میں دسیا تانوں دھی دا مقام تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں ماں دا مقام دسیا تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں بیوی دی عظمت دسیے تواڈے کولوں ککھ نہیں منگدا, میں تانوں پیو دی عزت دسیے تواڈے کولوں ککھ نہیں منگدا. ایک گل منگنا, ایک گل. مولا او کی فرمایا الا المودۃ فی القربى, حسین نال محبت کرے آجے, علی نال پیار کرے آجے, فاطمہ دی عزت کرے آجے, حسن دی محبت رکھے آجے. یا اللہ لبے گا کی. اللہ فرمایا تینوں اجے سمجھ نہیں آئی, مرن نہیں دین گے, تینوں مرن نہیں دین گے, مرن نہیں دین گے, مرن نہیں. ابھی نہیں یارا, اب نہیں, لیٹ بتایا مجھے. موضوع شروع کرتا تو پھر دیتے میں بات کرتا آپ سے.
اسے پڑھنے کے لیے مجھے بہت لمبا ٹائم چاہیے بیٹا، ابھی نہیں یارا، یہ ٹائم تو نہیں تھا. آپ اگر مجھے سٹارٹ میں یہ دیتے تو میں ٹاپک ہی یہ شروع کر لیتا، ابھی نہیں یارا، اب وقت گزر گیا. توجہ ہے، میں جدھر چلنا پہ من چلن دے، میں بہت ساری آیتیں پڑھنیاں نے، اس طرح تھوڑی پڑھنیاں نے گج کے سبحان اللہ آکھو والا. پانی دا گلاس رکھو ایتھے. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، المودۃ فی القربى. حاجی صاحب قبلہ لفظ آیا مودتا، مودتا لفظ کیا آیا ہے؟ لفظ کیا آیا ہے؟ جس نے قرآن پڑھنے پڑھو، لفظ کیا آیا ہے؟ مودتا. مجھے نہیں آواز آئی، لفظ کیا آیا ہے؟ حسین نال محبت نہیں کرنی، مودت کرنی ہے. علی نال محبت نہیں کرنی، مودت کرنی ہے. ظہیر عباس بادشاہ ترجمہ ہوتا ہے، ہمارے قابل عزت علماء ترجمہ کرتے ہیں، پانی کو مچھلی سے مودت ہے، پھول کو خوشبو سے مودت. مجھے نہیں ایسی باتیں آتی، میں مانتا ہی نہیں اس بات کو، میں نہیں مانتا ایسی مودت کو. کیوں؟ کیونکہ قرآن میں سورہ مائدہ میں ارشاد ہو رہا ہے میرا نبی یہ عیسائی مومنوں سے مودت کریں گے، عیسائی مومنوں سے مودت کریں گے. عیسائی ساڈے نال انج نے جویں مچھی پانی چ نہیں، بالکل نہیں بھائی. لفظ مودت آیا قرآن میں، سورہ مائدہ میں آیا، میرا نبی عیسائی مومنوں سے مودت کریں گے. وہ تے انج نہیں مچھی تے پانی والا چکر تے پھول تے خوشبو والا چکر. یہ تو مطلب بندیاں دسیا ہی نہیں مودت کی ہے، کسے دسیا ہی نہیں مودت کی ہے بابا، کسے دسیا ہی نہیں. یہ مودت ہے کیا؟ یہ رول اور ریزولیشن ہے مکے کا، ایک قانون بیان ہوا تھا مکے میں. اس قانون کی ماتحتی میں رسول اللہ نے آگے ایک لا کو قائم کرتے ہوئے ارشاد فرمایا تھا چلو یار جیسے انہوں نے کیا ہے نا تم میری اولاد کے ساتھ بھی ایسے کرنا. وہ کہا گیا مودت. اب یہ مودت ہے کیا؟ چلو مینوں پتا تواڈے والی گل نہیں، رہن دینا، میں رہن دینا، میں نہ دو بندے نال باہر جا کے کراں گا، تواڈے نال نہیں کراں گا، ٹھیک ہو گیا؟ نہیں تانوں نہیں ضرورت ہے، میں آگے چلتا ہوں، میں آگے چلتا ہوں. نہیں لوڑ ہے تانوں یار. اچھا لوڑ ہے تے نعرہ سناؤ، مینوں پتہ لگے میں پڑھنا ہے کہ نہیں. یہ ہمارا مجمع ایسے اٹھانا بھی پڑتا ہے، جگانا بھی پڑتا ہے اور سنانا بھی پڑتا ہے. رکو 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 رکو. پتر تیرا کی نام ہے؟ سجاد حسین. اللہ دی حیاتی برکت ہوئے، آمین چاکو. ایدہ ڈیرہ صدا آباد روے، آمین چاکو. منو سجاد حسین نال محبت ہو گئی، میں مودت سمجھانے لگا ہوں. اوے میں قرآن کروں لے کے آیا. یہ محبت کی 3 قسمیں ہوتی ہیں. مجھے سجاد حسین سے محبت ہو گئی. کہاں ہوئی؟ سٹیج پہ ہوئی، ممبر تھا، محفل تھی، محبت ہو گئی. نوجوان ہے، اچھا ہے، عاشق رسول ہے، محبت ہو گئی مجھے. لیکن میرا اس کے گھر سے کوئی تعلق نہیں، اس کا میرے گھر سے کوئی تعلق نہیں، ہمارا بالکل کہیں آنا جانا نہیں ہے. بار بار محبت ہے، بس ایتھے گتا کیے. اے وے محبت دی پہلی قسم. محبت دی دوسری قسم ہے وے کہ مینوں سجاد حسین نال محبت ہو گئی، میرا ایدے گھر آنا جانا ہے، ایدے بچیاں نال ملنا، میں ایدے رشتہ داراں نوں جاننا، ایدے جننے سجن نے بیلی نے وہ میرے سجن نے، بس اس تو اگے میرا کوئی تعلق نہیں. اگر کس نال جھگڑ پوے میں نہیں کوئی ذمہ دار، اگر کوئی دشمن ہوئے میں نہیں کوئی ذمہ دار. میری محبت ایدی برادری نالے، ایدے نالے، ایدے گھر نالے، بس اس تو اگے میں نہیں جاندا. یہ محبت دی دوسری قسم ہے. محبت دی تیسری قسم ہے وے مینوں سجاد حسین نال محبت ہو گئی. جیڑا ایدہ سجن ہے وہ میرا سجن ہے، تے جیڑا ایدے میلی اکھ نال ویکھے میں اپنا خون روڑ دیاں گا. مینوں ایدے نال محبت ہے. یہ محبت دی آخری ڈگری ہے، ایدہ نام ہے مودت. ایدہ نام ہے مودت. اللہ فرمایا میرا محبوب انہوں کہ حسین نال باروں بار پیار نہیں کرنا. ہائے ہائے حسین نال چوری کھانا لے مجموعہ اگر پیار نہیں پانا. جنہوں سمجھ آئیے گال کرو میرے نال یار. میں دوبارہ گزارش کرنا، حسین نال باروں بار پیار نہیں کرنا. بس یا حسین دے نعرے مار کے کال ٹر جو کار کوئی حسینیت نظر نہ آئے. بولو جنہوں گل دی سمجھ آئیے.
کار کوئی حسینیت نظر نہ آئے انج دا پیار نہ کریا جی حسین نال انج بھی پیار نہیں کرنا کہ جتھے لنگر ون دیا جاندہ ہوئے حسین دا پاج کے اگے ہو اسی بھی کھانا لیا اسی بھی پیارا لیا اسی بھی محبت لیا اور نہیں اللہ فرمایا میرا نبی انہاں نو کہے میرے پتر نال انج دا پیار کرو جڑے او دے سجن ہون او تواڈے سجن ہون جڑے او دے دشمن ہون تو لعنت کر دے ہو حق حق کوئی سمجھ آ رہی ہے قرآن پاک دی سمجھ آ رہی ہے قرآن پاک دی اوہ میں اگے قرآن پڑھا اس طرح نہیں پڑھنا گاج کے سبحان اللہ آنکھوں سارے یا اللہ موڑ کی ہوئے گا فرمایا پھر حسین ایڈا کریم ہے ایڈا سخی ہے کلیا نہیں چھڑے گا تواڈی جان بعد وچ نکلے گی کربلا چھڑ کے لٹن پہلے آئے گا نہیں میں نہیں سمجھا سکا وصال علی احمد صابر کلیری آ گیا چلو نہیں ٹھیک ہے نہیں توڑے والی نہیں ختم ہو گئی گل بات ختم ہو گئی ہے اب نہیں ہوگی اب نہیں ہوگی یارا جتنا مرضی سبحان اللہ کہتے چلے جاؤ میں بدلتا ہوں بات کو حسین پاک دے پوترے تشریف فرما نے اے بھی نہیں توڑے والی ٹھیک ہے نہیں توڑے والی نہیں توڑے والی نہیں ہے یار تو انہوں اجے ٹھنڈ لگ دی ہے نا توڑے والی نہیں ہے گل آئیں گیا نا جنہوں ایڈی ٹھنڈ لگے قرآن دی آیتہ سن کے اجے گرمی نہیں چڑھی کوئی گل نہیں توڑا قصور نہیں توڑے والی ہیں گل ہی نہیں یار او اجے چپ کر کے بیٹھا کنا ہو کے جویں کوئی امانت رکھ کے ٹر گیا ہے واپسی لے جائے گا انہوں مرگاج کے سارے سبحان اللہ کھو ذرا حسین پاک دے پوترے تشریف فرمانے امام جعفر صادق علیہ السلام تشریف فرمانے کولوں دی گزر ہویا ہے دادے دے مرید دا اے ہو جے بابے دا کولوں دی گزر ہویا ہے حسین دا مرید ہے نہ آکھو سبحان اللہ چپ کر کے بہ رہو اے ہو جے بابے دا کولوں گزر ہویا ہے بروٹے بھی چٹے نے داڑھی بھی چٹی ہے زلفاں بھی چٹیاں نے ویکھیا میرے پیر دا پوترا بیٹھا قدم چوم کے اندر سائیں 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 آقا سائیں سائیں آپ نے ویکھ کے فرمایا کیا حضور میں نہ ڈر ہوندا ہے ڈر لگدا ہے مسکرا کے حسین دے پوترے فرمایا ساڈا ہو کے ڈرنا ہے تو سا چپ رہو تواڈے والی گل نہیں ہے یار انہوں اجے ٹھنڈ لگ دی ہے پئی یار میرا پتر گوڑے تھلے کرو چادر تھلے لا کے ذرا سبحان اللہ اونچی آواز میں حسین دے پوتے فرمایا ساڈا ہو کے ڈردا ہے اسے کیا آقا موت تو ڈر ہوندا ہے آپ نے فرمایا تو میرے نانے دا کلام ہی دھیان نال نہیں پڑھیا عرض کردہ حضور تواڈے نانے دے کلام وچ کی لکھیا ہے امام جعفر صادق نے سورہ واقعہ 56 نمبر 56 نمبر سورہ 83 84 85 5 آیتیں سنائیں تین آیتیں کہو پڑھوں ہماری زبان پہ 5 کے علاوہ کچھ آتا ہی نہیں یار میری مجبوری سمجھنا 3 آیتیں سنائیں 3 آیتیں سنا دیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم پھر سنو سورہ واقعہ 56 نمبر 56 نمبر سورہ 83 84 اور 85 نمبر آیت فلولا اذا بلغت الحلقوم فرمایا جب اس کے جان حلق پہ آ جائے اوے اللہ پاک میں فرماندا ہے ایتھوں بھی نکل جائے ایتھے سا آ گیا ہے آخری سائے بالکل ساواں دی لڑی ٹٹن والی ہے فرمایا وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ زمانہ ویندا ہی رہ جائے گا حضور کی فرمایا نحن اقرب الیہ منکم ہم اس کے قریب آ جائیں گے اس اینجا جوڑ کے سرو حضور اللہ قریب آئے گا امام مسکرا کے فرمایا اگر اللہ نے قریب ہونا ہوں تو فرماندہ انی اقرب میں قریب آؤں گا اور اللہ نہیں ہم اس کے قریب آئیں گے ہم چلو یار آگے چلیں یا اللہ اٹھا ختم ہو گیا بیان یار چلو پھر کبھی آئے بات کریں گے یا اللہ اٹھا نہیں بس بیان ختم ہو گیا یار آپ اتنے ٹھنڈے مجمع میں مجھ سے بیان نہیں ہوگا بس ختم ہو گیا
کوئی گل نہیں، مریداں دے گھر آیا، سارے مریداں نو میں اندر واڑ کے کمرے دے اندر بہ کے صبح تک قرآن سناواں گا، تانوں نہیں سناواں گا۔ یا اللہ اٹھا، یا اللہ اٹھا، چلو چلو آگے چلو، یا اللہ اٹھا۔ حضرت ابراہیم فرمایا مولا اٹھا اٹھا، یا اللہ اٹھا تے صحیح، یا اللہ اٹھا تے صحیح۔ اللہ نے فرمایا 4 پہاڑاں تے قیمہ وکھرا وکھرا رکھ، 4 پہاڑاں تے قیمہ وکھرا وکھرا۔ اے اللہ نو 4 نال ہی پیار ہے۔ اللہ فرمایا 4 پہاڑاں تے قیمہ وکھرا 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 رکھ، یا اللہ رکھ دیتا ہے۔ یا اللہ ہن اٹھا ہم اللہ، اے الموتا والے اٹھ دے کیویں نے؟ اے الموتا والے او کرو جتیاں جنہاں نو پئیاں انہاں دی گل نہیں، جنہاں نو حسین لین آئے نے انہاں دی گل ہے۔ اے الموتا والے اٹھ دے کیویں نے؟ اللہ نے فرمایا ثم ادوہن ثم ادوہن ثم ادوہن ثم ادوہن۔ کراں ترجمہ کراں ترجمہ، ثم ادوہن۔ اللہ فرمایا ابراہیم جی مولا آواز دے آواز دے، ابراہیم آواز دے۔ ابراہیم جویں انہاں نو زندگی چ بلاندا سی نا، ایک واری آواز تے دے، آواز تے دے، آواز تے دے۔ نہیں نہیں تے مولا تو اٹھانا۔ ابراہیم ساری زندگی محبت تیرے نال کر دے رہن، ہن آوازاں میں مارنیاں نے، آواز دے انہاں نو، آواز دے۔ حضرت ابراہیم آواز مارنی شروع کی تھی، پتہ نہیں کھمب کدھروں آ رہے نے، ہڈیاں کدھروں آ رہی نے، پرندے بن بن کے ابراہیم دے قدم چوم دینے پہ، پرندے آ کے یا اللہ سمجھانا کی چاہنا ہے؟ اللہ فرمایا تانوں اجے سمجھ نہیں آئی، انہاں نو کروں بھی جتیاں پیاں نے، اگے بھی جتیاں پیاں نے، اگے بھی جتیاں پیاں نے، اگے بھی جتیاں پیاں نے، انہاں نو شاہی کروں بھی لین آئے نے، قبر وچ بھی نال نے، حشر وچ بھی بلا رہے نے۔ انہاں نو سائیں انہاں نو ایڈے کریم نے، حاجی صاحب ایڈے کریم نے کہ نہ لین آلیاں دی لجپالی پہ کر دینے۔ ختم ہو گیا بیان یار۔ ایڈے کریم نے کہ نہ لین آلیاں دی لجپالی پہ کر دینے یار۔ حد نہیں ہو گئی، کریمی والی اخیر نہیں ہو گئی، کریمی والی اخیر نہیں ہو گئی۔ انہیں ظہیر عباس بیان کر رہا سی کہ مدینہ چھڑنا حسین واسطے کوئی ایڈا سوکھا نہیں سی۔ چلو ہون تے سبحان اللہ تسی بے شک ہون نہ آکھو، چپ کر کے سن لو، ہون ایڈا سوکھا بھی نہیں سی حسین کولوں مدینہ چھڑنا، جس شہر وچ بچپن گزریا ہوئے، جس شہر وچ جوانی گزری ہوئے، جس شہر وچ نبی دے کندیاں تے بہ بہ کے نمازاں پڑھیاں ہون، جس شہر وچ نانے دا لواب چوس دیاں نہ بابا میں کس طرح جملہ گزارش کرانگا، اس طرح کر کے ممبر تے مصطفیٰ بیٹھے نے، خود مصطفیٰ تشریف فرما نے تے بیان کر رہے نے، جمعہ پڑھا رہے نے، صحابہ بیٹھے نے تے ننا جے حسین اپنے گھروں نکلے ہے تے لڑکھڑاندے ہوئے قدمہ نال مسجد دے دروازے تک آئے ہے۔ نبی دی نگاہ این جٹھی اپنے پتر حسین وال، مڑغاں جملہ نہیں نکلیا مصطفیٰ دی زبان وچوں، بس حسین نو ویکھی جا رہے نے، ویندے نے میرا پتر لڑکھڑاندہ ہے پیا، ممبر چھڑ دیتا ہے۔ نبی نے ممبر چھڑ دیتا ہے، حضور نے ممبر چھڑے آئے، ممبر چھڑ کے صحابہ دی صفحہ نو چیر کے اپنے حسین نو چک کے چوم کے ممبر تے آ کے بہ کے اپنے شان مبارک تے اپنے پٹ مبارک تے بٹھا کے فرماندے نے صحابہ ہاذا حسین، ہاذا حسین، صحابہ ہاذا حسین۔ اور یارا میں نبی پاک دی تقریر شروع کی تھی ہے جڑی حضور آپ شروع کی تھی ہے، صحابہ ہاذا حسین، صحابہ میرا حسین ہے، فعرفوہ اسے پہچانو یہ حسین ہے، صحابہ اسے پہچانو یہ میرا حسین ہے۔ اور نبی دے جمعہ دی تقریر ہی بدل گئی۔
हाज़ा हुसैन, ये मेरा हुसैन है, फारिफूहु, इसे पहचानो, ये मेरा हुसैन है। सहाबा, अब्बुहु फिल जन्ना, इसका बाप भी जन्नती है, उम्मुहु फिल जन्ना, इसकी माँ भी जन्नती है, अखूहु फिल जन्ना, इसका भाई भी जन्नती है, जद्दुहु फिल जन्ना, इसका दादा भी जन्नती है, जद्दतुहु फिल जन्ना, इसकी दादी भी जन्नती है। हाज़ा हुसैन, सहाबा, ये मेरा हुसैन है, फारिफूहु, इसे पहचानो, इसे पहचानो, ये मेरा हुसैन है। ए मदीना छड़ना हुसैन लेके एडा सौखा तो नहीं सी ना, कोई एडा सौखा तो नहीं सी ना। चलो छुट गया मदीना, मैं बयान नहीं करूंगा। मंजिल करबला की तरफ चलते हुए हजरत इमाम जनाबे मुस्लिम बिन अकील नु हुसैन कूफा टोर बैठे ने, खुद कूफे वल जा रहे ने, या अचानक, तवज्जो है सारे बंदियां दी, या अचानक हुसैन करीम दी तबीयत इज़्तिराब आया, मुस्तरिब तबीयत हुई, बेचैन तबीयत हुई। फरमांदे ने रोक दियो घोड़े, ऊंट रोक दियो, मेरी भतीजी आतका नु बुलाओ, आतका नु। आतका कौन सी? लुडन आलियो मुस्लिम बिन अकील दी धी दा ना आतका सी। आतका नु बुला के हुसैन ने अपने पट मुबारक ते बिठा के मथा चुमना शुरू कर दिता, आतका दा मथा चुमना शुरू कर दिता, धी नू प्यार करना शुरू कर दिता। जदों सीने न ला के अखां विचों आंसू आए ने ना, नन्नी जी बच्ची उता मुंह करके आंदी है, ताया जी तुसां अज मैनू इंज प्यार पे कर दिओ जिवें लोग यतीम बच्चियां नू प्यार करदे ने। ताया जी अज तुसा मैनू इंज प्यार पे कर दिओ जिवें लोग यतीम बच्चियां नू प्यार करदे ने। हुसैन ने अपनी धी दा मत्था चुम के दोबारा अपनी बहन ज़ैनब को घल के अपने अपने खैमियां तो, अपने घोड़ियां तो, अपने ऊंठां तो एवें 2 4 5 किले दूर आके ते थोड़ा तखलिया इख्तियार करके ते कूफे वल मुंह करके आंसू बहाने शुरू कर दिते। जदों आंसू बहा रहे ने ना, जानी जान मिजाज दा अब्बास भिभरा जल्दी नाल उस 4 किले दूर आके कदम चुम के हुसैन दे चेहरे वल वेख के इधरों इमाम पाक ने अखां साफ कर लियां ने, बिल्कुल नहीं रो रहे, लेकिन फिर भी करबला दा साथी वीर अब्बास मेरे इमाम दा चेहरा वेख के फरमांदे ने, ना लुका साईं, ना लुका, मैं सारी जिंदगी तेरा नौकर रहा, मैं तेरे मिजाज दा वाकिफ हाँ, मैं तेरी गुफ्तार दा वाकिफ हाँ, मैं तेरे किरदार दा वाकिफ हाँ, ना लुका मेरा सैयद, ना लुका, गल दस गल की है। फरमांदे ने नहीं कोई गल नहीं, कोई गल नहीं। दोबारा अब्बास ने कदम ते हथ ला के आख्या, कूफे विच मुस्लिम बिन अकील ते खैर ना लेना। जिस वेले मुस्लिम बिन अकील दा ना आया ना, हुसैन पाक दी बर्दाश्त खत्म हो गई, अखां विचों आंसू जारी हो गए। फरमांदे ने मेरे भरा दी खैर नहीं। आप अर्ज करदे ने, हुसैन तुसा इमाम हो, मैनू मोजज़ात विखाओ। आपने इस तरह करके ना 2 उंगलियां नू दराज कीता ना, जिस वेले 2 उंगलियां हुसैन इंज कीतियां ना, हुण कोई बीबियां विचों कोई बीबी नहीं वेख रही, आप बहुत दूर ने, या अब्बास है या हुसैन ने इन 2 उंगलियां नू दराज कीता। जनाबे अब्बास नू कूफे दा बाजार नजर आया। फरमांदे ने मेरा वीर किधरे नजर नहीं आया, या इमाम मुस्लिम किधरे नजर नहीं आ रहे। आपने फरमाया थोड़ा अगे वेख। जदों अगे वेख्या गवर्नर हाउस दी छत नजर आई। फरमाया अजे नहीं नजर आए। फरमाया परले किनारे ते वेख। जदों परला किनारा नजर आया, वेख्या एक जालिम ने मुस्लिम बिन अकील नू पकड़िया होया, एक जालिम दे हाथ तलवार है, हजरत मुस्लिम बिन अकील दा सिर है ते वो तलवार नू इंज उठांदा पिया। चीख निकली हजरत अब्बास दी, रो के अंदर ने, या इमाम मेरे वीर दा सिर बाजार ही डिगेगा, मेरे वीर दा सिर बाजार ही डिगेगा, मैनू अपनी इमामत दी ताकत नाल कूफे गल, मैं जल्दी नाल जाके मुस्लिम बिन अकील दी मदद करा। हुसैन फरमाया तेनू मैं तलवार कड्डन दी इजाजत नहीं देंगा। आख्या नहीं मैं तलवार नहीं कड्डांगा, मैं उस दारुल अमारा दी जमीन ते बैठ के गोदी विछा के अपने वीर दा सिर ते फड़ लांगा ना। आपने फरमाया फिर तू वेखे ही कुछ नहीं, दोबारा वेख। हुसैन ने जो दोबारा 2 उंगलियां कीतियां ना, वेख्या दारुल अमारा दी छत दे उत्ते एक जालिम दे हाथी तलवार है, मुस्लिम बिन अकील दा शेर है। हुसैन फरमाया थल्ले वेख, थल्ले। जो थल्ले निगाह मारी, वेख्या एक बीबी बुरका पोश है, जमीन
تے اپنی جولی کھلار کے بیٹھی ہے، رو رو کے فرماندیاں نے میں فاطمہ وا، میں نبی دی دھیاں، میرے پتر دا سر آیا میں اپنی گود چلائیں گی۔ کربلا والوں نے زندہ کر دیا اسلام کو، جان دے کر رکھ لیا دین نبی کے نام کو، کربل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا۔ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ میرا سلام قلندر لاہوری کی قبر پہ فرماتے ہیں اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، ایک ضرب ید اللہ، ایک سجدہ شبیری۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ آیت کو ادھورا چھوڑ کے جا رہا ہوں، بات کو پورا نہیں کر کے جا رہا۔ کب آ رہا ہوں پھر کا بنے حسن بکھرے تو لامحدود ہے، سمٹے تو میرا شیخ ہے، وما علینا الا البلاغ۔ میں آپ کا بہت ہی زیادہ شکر گزار ہوں کہ آپ نے اتنی مصروفیت میں بیٹھ کے مجھے سنا۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس کے بچوں کو پیاسا لایا گیا، جس کو بیٹھے بٹھا ستایا گیا، جس کی گردن پہ خنجر چلایا گیا، جس کے بچوں کو پیاسا لایا گیا، ایسے صابر کی عظمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ ساڈی حاضری مولا قبول کر لیں، تینوں مکے دے پیراں دا واسطہ، ساڈی حاضری مولا قبول کر لیں، تینوں مکے دے پیراں دا واسطہ، ٹریا پین سجاد جو کربل وچ، اونا کڑیاں زنجیراں دا واسطہ، صدقے عرش تے یار نو جو دسیاں، اونا پاک تحریراں دا واسطہ، شرمسار غریباں نو نہ کرنا، تینوں زینب دے ویراں دا واسطہ، بس دیون والے معافیاں معاف کر دے، جرماں نال پریا بدکار ہمیں، ایویں لوگ مینوں سردار کہہ دے، تو تے جاندا ہے شرمسار ہمیں، یا الہی صدقہ صبر بطول، یہ سلام عاجزانہ قبول۔ سارے حضرات بیٹھ جاؤ، سارے حضرات بیٹھ جاؤ، تشریف رکھو، دعائی ہوئے گی، نال لنگر تقسیم ہو جائے گا، سارے تشریف رکھو حضرات۔ ایک کوئی سارے حضرت عالم شریف تین دفعہ کل شریف پڑھ کے پیران دے مل کر دیو، حسین دی بارگاہ ثواب پیش کر دیں۔ جی ٹھیک ہو گیا، جی ٹھیک ہو گیا۔ یہ گھر والے نے ایک پرچی دی تھی، وہ فاتحہ کا کچھ موضوع تھا، لیکن میں کافی دور نکل چکا تھا، فاتحہ کو پڑھنے کے لیے مجھے باقاعدہ باضابطہ پھر کافی ساری آیتوں کا سہارا لینا پڑتا، تو یہ میں ادھار کر رہا ہوں، جی ادھار کر لو، اے موضوع میرے نال، میں مڑ آیا تے ہی پڑھ دیاں گا، ادھار کر لیندے ہو نا، کر لیندے ہو، ادھار کر کے بندہ تھلے لگا رہندا ہے، مڑ آیا تے انشاءاللہ اے پڑھ دیاں گا۔ جی اول آخر باب بسم اللہ دروشی پڑھو، ایک واری فاتحہ اور 3 واری کل شریف پڑھ لو۔ بسم اللہ الرحمن الرحیم،
اچھا خاموشی سے بھائی، آواز نہ آئے کسی کی، لنگر تقسیم کریں اور دعا بھی کریں۔ اللہم صلی علی محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرۃ مئات الف الف مرۃ۔ مالک مکمل کلام پاک دا ثواب، قرآن پاک دا ثواب، نعت خوانی دا ثواب، نقابت دا ثواب، خطابت دا ثواب، سارے دے سبحان اللہ دا ثواب، ماشاء اللہ اور انہاں دی خدمت اور لنگر پاک دا ثواب، درود و سلام دا ثواب تیری بارگاہ چ پیش کرنے ہاں۔ غلطیاں ریا دکھلاوے تو پاک فرما کے اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما۔ ادا جتنا ثواب ہے بارگاہ رسالت مآب دے اندر تحفتاً پیش کرنے آقا ماڑیاں دا تحفہ قبول فرماؤ۔ آپ دے توسل نال آپ دے والدین طیبین شریفین، آپ دی آل پاک، اولاد پاک، ازواجات مطہرات، بیبیاں پاک، حضور سیدنا صدیق اکبر، فاروق اعظم، عثمان غنی، بلال حبشی، ابو ایوب انصاری، ابو دردہ، تمام صحابی، تابی، تبع تابعین اور صحابیات رضوان اللہ تعالی علیہ اجمعین دی ارواح پیش کرنے اللہ قبول فرما۔ مولا کائنات طلع کے زود الانبیاء بابا فرید الدین مسعود گنج شکر، غوث اعظم جیلانی اور خواجہ معین الدین، خواجہ قطب الدین، علاء الدین، نظام الدین اور جمیع خواجگان چشتیہ، قادریہ، سروردیہ، نقشبندیہ، ابوالعالیہ، جہانگیریہ، بختاشیہ، 1100 سلاسل۔ بیٹا آواز نہیں آئے، 1100 سلاسل طریقت دے مشائخ اور مریدین قبلہ عالم نور محمد ماروی رحمت اللہ لڈن شریف دے اندر سادات، غیر سادات، تصوف نال تعلق رکھن والی ہستیاں جڑے آرام فرمانے، تمام دی ارواح نو پیش کرنے ہیں۔ حاضرین اور بانیان اور جس قدر احباب تیری بارگاہ دستہائے دعائیہ دراز کر کے تشریف فرمانے، جنہ دے ماں باپ، دادا پردادا، نانا پڑنانا، عزیز و قرب رشتہ دار، بچیاں بچے پہنا پائی، دار فانی تو دار بقاول جا چکے، تمام دی ارواح نو پیش کرنے ہیں، قبول فرما۔ اس سال ثواب نو قبولیت دا شرف عطا فرما۔ جناب آدم تا جناب خاتم پچھلے انبیاء اور انہاں دی امتاں، تمام دی ارواح نو پیش کرنے ہیں، جنہاں دے پیچھے کوئی بخشن والا نہیں رہ گیا سی، انہاں دی روحاں نو پیش کرنے ہیں، قبول فرما۔ کربلا والے سید دے صدقے ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ امام زین العابدین دی حد کڑیاں دے صدقے سانو مزید گناہاں تو بچن دی توفیق عطا فرما۔ اللہ نگاہ اٹھے تے دی نظر آئے، نگاہ اٹھے تے پین نظر آئے، نگاہ اٹھے تے ماں نظر آئے۔ اللہ لوگاں دیاں عزتاں ساڈیاں نگاہاں تو محفوظ فرما، تاکہ ساڈیاں عزتاں لوگاں دیاں نگاہاں تو محفوظ ہو جان۔ ننے ننے بچیاں نو دینی دنیاوی علم نصیب فرما، نوجواناں نو بزرگاں دے ادب دی توفیق عطا فرما۔ میرے بچے سال بعد اس محفل پاک دا انعقاد کر دینے، اللہ انہاں دی توفیقات وچ اضافہ فرما، انہاں دے رزق وچ دن دگنی رات جگنی ترقی عطا فرما۔ قبر حشر دے اندر جویں میں قرآن پڑھ کے دسیا ہے، دنیا اور دین اور آخرت دے اندر اپنے مرشد دا ساتھ نصیب فرما۔ مولا جویں اینا ایتھے کھڑے ہو کے درود و سلام پڑھیا، رات بیت چکی ہے، گنبد خضرا دے سامنے، سنہری جالی دے سامنے، مدینہ منورہ دے اندر کھڑے ہو کے درود پڑھن دی توفیق عطا فرما۔ دکھا دے مدینہ تیری کیسی بستی ہے، جہاں دن رات تیری رحمت برستی ہے۔ یا اللہ ادھی رات دا ٹائم ہے، میریاں دیاں، میریاں بچیاں، میریاں بیٹیاں اس محفل پاک دے اندر جھولیاں کھلار کے بیٹھیاں نے۔ اللہ میریاں انہاں بچیاں نو نبی دی دھی دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما۔ یا اللہ سیدہ دی پاک چادر دا صدقہ انہاں بچیاں نو دولت ایمان اور حیا عطا فرما، انہاں بچیاں دے نیک نصیب فرما۔ ماں باپ پریشان ہیں یا اللہ، اور جنہ دی گود وچ بچہ کوئی نہیں، جوندا جاگدا لمبی عمر دا بیٹا عطا فرما۔ اس دعا وچ جنوں بچہ دیویں اس بچے دا سینہ مدینہ ہونا چاہیے۔ بیمار کربلا دے صدقے کل بیمار مسلماناں نو شفا عطا فرما۔ الحاج ظہیر عباس نو شفائے کلی عطا فرما، جو بھی دل وچ خواہش ہے صدقہ محمد و آل محمد پوری فرما۔ اللہ صمدی من عندک مددی و علیک معتمدی بحق محمد لا ربی ناد علی مظہر العجائب والغرائب تجدہ ان لک فی النوائب کل ہم و غم سینجلی بعظمتک یا اللہ بنبوتک یا رسول اللہ۔
بے ولایتک یا علی و یا علی و یا علی یا ابو الغیث غثنی یا علی ادرکنی بحق محمد علیہ السلام وطرات طاہرین، تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، اوے بچہ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا۔ اللہ ایہو جڑے کینڈیڈیٹس جڑے سیاستدان عاشق رسول ہیں، حضور دی محفل ساری ساری رات بیٹھن والے ہیں، انہاں نو کامیابیاں عطا فرما، کامرانیاں عطا فرما، عزت وچ برکتاں عطا فرما، اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر بحق کے بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ۔ آمین تے کہہ چھڑو یا اونج تو سا رولا پایا ہے آمین کہن دی لوڑے ہو کہیں دے نہیں گج کے آمین آکھیا کرو، بالخصوص جدو دعا ایس مرحلے تے آجے پھر ضرور جس ہون تک نہیں آکھیا وہ آمین کہہ لو یار۔ روح ازاں ہے باپ تو بیٹا نماز دین، مسجد علی کی ہے تو مصلی حسین کا، جاگیر کبریا ہوئی تقسیم اس طرح کعبہ علی کا عرش معلی حسین کا، باپ جنہ دا لڑدا رہا ہر میدان اندر کلے ایمان بن کے، ماں جنہ دی جنت خاتون ہوئے نانا عرش تے جائے مہمان بن کے، گر دعوتن رد کنی ور قبول، مائم پر گناہ تو دریائے رحمتی جائے کہ فضل تست چے باشد گناہ ما، غریبم یا رسول اللہ غریبم ندارم یا رسول اللہ بجست حبیبم دافع البلاء والوباء والقحط والمرض والعلم بحق کے بنی فاطمہ کہ بار قول ایمان کنی خاتمہ، گر دعوتن رد کنی ور قبول، آمین کہو سارے یار، گر دعوتن رد کنی ور قبول، منو دست و دامان آل رسول، باواز بلند کلمہ شی پڑھ دو بحق لا الہ الا اللہ محمد الرسول۔ اللہ مقبول دے ساؤنڈ